السلام علیکم جی، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھاں توں۔ تے اسیں نا ساری آ کے فیملی ویہندے، بھتریا، اگوں بھنیواں، بھائی آ، ساڈا وڈا بھائی اے۔ ایہہ بیمار ہویا پیا، منجی تے میں چک کے لے کے ایہنوں آیا۔ ایہہ چل تیری پرانی یاداں جیویں مغلیہ دور دیاں یاد تازہ کرن واسطے آیا کہ گیس بڑی پیندی سی ایہنوں۔ ہاں۔ اج ایہہ بچے جیہڑے ایہہ روہی نیں، اس روہی نے نا لوکاں دے بڑے پیٹ کجے، ڈنگراں دے پیٹ کجے۔ بالکل۔ ایویں گل نا۔ تے اسیں مجبوریاں لوک ایتھے آؤندے ساں۔ ساڈا چاچا اللہ بخش سلیم اپنا اصل چٹھہ ہوندا سی۔ ہاں۔ تے سانوں اوتھے نکے نکے بادام آ کے نا، اوتھے جی مٹھیائی دیاں دکاناں ہیگیاں نیں، ہاں۔ جلیبی نکلدی اے۔ بالکل۔ میلہ لگا۔ میلہ لگا۔ تے گل کجھ وی نہیں ہونی۔ صرف سانوں بہانے نال لے آؤنا وی چلو ڈنگراں پچھے ترے پھرن گے۔ ایڈے بھولے لوک ہوندے سی تے ایڈے نیانے ہوندے، سدھے ہوندے سی اسیں۔ اج کل نیانے ویکھ لا، ایہہ روہی نوں پتہ نہیں کی سمجھدے نیں، ہن ایہہ ایتھے انجوائے کرن واسطے ہوندے نیں۔ ٹھیک اے نا، ایہہ پکنک بنا لیا۔ مصیبت دے مارے۔ اسیں اوہدے مصیبت دے مارے۔ لیکن جس طرح روہی تہانوں میں کیمرہ مین وکھائے گا سارے، ایہہ روہی جیہڑی سی نا، اس توں وی زیادہ ٹبے جیہڑے سی ساڈے وڈیاں نے آ کے آباد کیتے۔ ایتھے سارے ٹبے لوکاں نے آباد کیتے آ کے ساڈے۔ اور آباد کرن توں بعد اسیں فصل چکی۔ کئی کئی سال اسیں مطلب اپنا بھکھن بھانے، پیسہ کول کوئی نہ ہونا، وڈیاں زندگی بڑی اوکھی مشکل گزاری۔ اوہدے وچ اسیں ایہہ سارا کجھ کر کے، آباد کر کے رقبے، ہن ماشاءاللہ ساڈے رقبے آباد ہوئے نیں، پانی پونی ماڑے چنگے لا کے تے فصلاں چکن لگے تے کھان لگے آں۔ تے چٹے کپڑے پاؤن لگے نیں۔ تے ساڈے اک سوٹ ہوندا سی تے سارے کوئی 20 گھر دے جی جیہڑے سن، اک سوٹ تے اسیں شادی رکھدے ساں۔ اک جتی ہونی۔ 8 دناں بعد سارے نوں ویچ آئے تے اوہی جتی لا کے جانی۔ 8 دناں بعد دھو لینا تے اوہی۔ ایسی کوئی گل نہیں۔ کسے خوشی کرنی اوہ سوٹ۔ اوہدے وچ نا تہانوں دسن لگے وی اسیں ایہناں حالات چوں لنگھے آں۔ ہاں۔ ایہہ تنگیاں ویکھیاں نیں۔ بڑی مشکل حالات۔ ہن اللہ تعالیٰ نے ساڈے تے رحمت کیتی اے۔ چٹے کپڑے کاراں لئی پھرنے آں، موجاں لگیاں نیں۔ تے اج ساڈے بچے وی ویکھو نا، ایہہ وی منڈے ساڈے بچے نیں، ایہہ وی اک نا اس روہی تے انجوائے کرن آئے۔ ایہناں نوں ایہہ نہیں پتہ ہیگا وی روہی ایہہ جیہڑی اسیں مطلب روہی ویہندی ویکھی اے نا، ایہناں نہیں ویکھی۔ ایتھے ساڈے مال ڈنگر چراؤن اسیں آؤندے ساں۔ ایتھے اسیں اپنے وسائل مطابق ہوندی کہ اسیں بل گھر کول نہ ہونا، ایتھے بل پٹ کے لے کے جانا۔ اودوں ایتھے کھمباں ہوندیاں سی، اک یعنی کہ کھمب جیہڑی تسیں سنی ہونی، کھمب جیہڑی اے نا بارش وچ، اوہ ویجیٹیبل سب توں مہنگی ترین چیز، اج وی شہراں چ نہیں ملدی، ایتھے ٹبے ملدی اے۔ بٹیرے، شکار لبھ جانا، کھان پین۔ ہرن لبھدے سی ایتھوں۔ خرگوش، ہرن، یعنی کہ جے اس علاقے دے وچ نا، تے ایہہ جیہڑی سی نا، اوہ چیز لبھ جاندی سی۔ کھان پین ٹکر وی لبھ جانا، بنھ کے نال لے کے آؤنا، بڑے اوکھے سی روہی دے وچ زندگی گزاری۔ ایہنوں آباد کیتا۔ اج اسیں، ساڈے بچے جیہڑے ساڈے گانہہ نیں، اور جیہڑی ایہنوں اسیں پکنک اپنا ایتھے مناؤن آؤندے آں تے مزے کرن آؤندے آں۔ سمجھ آ گئی نا؟ تہانوں دسیا اس واسطے آ گیا کہ دکھ توں بعد سکھ آ۔ اللہ تعالیٰ سب بھراواں تے رحمت فرماوے، محنت کرو گے تے ترقی کرو گے۔ اسیں لوکاں محنت وی کیتی ایتھے، ایہنے دکھ ویکھ کے تے سکھ لبھیا سانوں۔ اسیں اپنی اوقات نہیں بھلے، اپنی علاقہ نہیں بھلے، اپنی چیزاں نہیں بھلے۔ اسیں اپنے آپ چ ویکھی دا نا، ایہہ اسیں اوہ چیز بڑی یاد کر کے اسیں اوہدی ترقی کیتی آ، اسیں محنت کیتی۔ اسیں ایویں نہیں اسیں اپنے گئے وی جاندے، سانوں کاراں لبھ گئیاں۔ ساڈے کول ٹوٹا سائیکل نہیں سی ہوندا کسے کول، بلکہ کسے کول نہیں سی ہوندا۔ ساڈے وڈیاں دا بابے کرم داس چٹھے دا ناں سی، صرف روٹی توں ایس علاقے روٹی دا دیہہ اوہ چوری ہوندا سی۔ بھکھ اینی ہوندی سی روٹی دیاں تے بندہ بڑے شان دا سمجھدے سی۔ ڈیرے داری ہوندی سی ماشاءاللہ۔ اج اسیں خوشحال آں، سارے گھر خوشحال آں، لیکن اللہ تعالیٰ دے خاص کرم ساڈے تے۔ تے اج اسیں ایتھے آن کے تھوڑا جیہا محسوس وی کر رہے آں کہ اج اسیں بطور اک پکنک واسطے اسیں آئے آں، پارٹی نہ ہووے، چلو تھوڑا ہی اے۔ اسیں انجوائے کرن واسطے آئے آں، سیر کرن واسطے آئے آں۔ اور سانوں اج کہندے بکری پیار، ساڈے کول وی چردیاں۔ کیوں بھٹی صاحب جواب اے۔ ایہدا داد چاہواں گے۔ اللہ، آؤ جلدی۔